خطبہ ہی نہیں پڑھیا. شجر جب حرک زن ہوتے ہیں غنچے بول پڑتے ہیں. بولو کوئی سننا دیتے. سبحان اللہ. کہ جو میں پڑھنا ہے میں ہی پڑھنا ہے. جنہیں میرے سننا لے ہوں دے میں تو اڑے واسطے ادن بھی نہیں رہ گیا. شجر جب حرک زن ہوتے ہیں غنچے بول پڑتے ہیں. نبی کا نام آ جائے شگوفے بول پڑتے ہیں. ہاتھ کھڑے کرو جیڑا نہ کرے وہ پھڑ کے کھڑا کر دے. ہاں بالکل. پھر سن خطبے تو پہلے صرف جگا رہے ہیں تینوں. شجر جب حرک زن ہوتے ہیں. ناز پہلا شعر. شجر جب حرک زن ہوتے ہیں. شجر جب ہلتے ہیں غنچے بول پڑتے ہیں. نبی کا نام سن کر شگوفے بول پڑتے ہیں. نبی کے عشق میں یارو, نبی کے عشق میں یارو دوگلی غیر ممکن ہے. اور چہرے توجہ نبی کے نام پر یارو یہ دوگلی غیر ممکن ہے. زبانیں چپ بھی ہو تو چہرے بول پڑتے ہیں. کیا بات. جناب نوکر جو کہ پیر دی موجودگی چ میں کچھ نہیں آکڑ میری اے نہ ہوئے پھر. ہاں ہاں کیونکہ تابعہ دارے اے دے دروازے دا پتا نوشو دی دے خیرات کے نجم شاہ ہوتی ہے. ہاں سن انہوں نے کہا جی دوبارہ شجر جب حرک زن جدوں درخت ہلدے نے تو غنچے بول پڑتے ہیں. نبی کا نام آ جائے شگوفے بولو بولو نبی کے عشق میں یارو دوگلی تسی سمجھتے ہو غیر ممکن ہے. زبانیں چپ بھی ہو جائیں تو چہرے اللہ بول پڑتے ہیں. اگر علی نو مندے ہو تو ایک ربائی دی پڑھ کے پھر خطبہ پڑھاؤ. جنہیں مننا لگنا کھڑے کرو ہمارا اے حلالی رابی دی پہچان دے علی خدا کی قسم. توجہ اجے انہیں نعرہ حیدری کج کے جنہیں آگے نہیں لایا ماں پھڑ کے کھڑیا کر کے نعرہ حیدری. اگر یہ شرک ہے تو کوئی سمجھائے فرشتوں کو. نہ تو کھلو کے داتے نہیں ہے لیکن سن کے جملہ توجہ ہوول علی العظیم اللہ بھی علی ہے. اگر یہ شرک ہے یارو تو کوئی سمجھائے فرشتوں کو. علی کے پاس رہ کر بھی علی کا نام لیتے ہیں. اگر یہ شرک ہے یارو تو کوئی سمجھائے فرشتوں کو علی کے پاس رہ کر بھی بولو بولو علماء بولو علی کے پاس رہ کر بھی علی کا نام لیتے ہیں. میرے نبی نے کیا جدو میں خطبہ ہی نہیں پڑھیا معراج تے گیا نا تے فرشتیاں نے ٹولا ملیا یا رسول اللہ اگر میں 100 کتاب وچ نہ وکھاواں سنیاں دی تے سید ہی نہیں. یا رسول اللہ علی دا کی حال ہے. میرے نبی نے فرمایا جان دے علی نو. یا رسول اللہ دنیا والیاں نالوں زیادہ جان دے. اگر یہ شرک ہے یارو کوئی سمجھائے فرشتوں کو علی کے پاس رہ کر بھی. اگلے جملے سے تو کھلو کے داتے نہیں ہیں. علی کے پاس رہ کر بھی علی کا بشر کا تذکرہ کیا. بشر بھی تکال نہیں کوئی بھی سوڑے. بشر کا تذکرہ کیا فرشتوں کی یہ عادت ہے علی کا واسطہ دے کر خدا سے کام لیتے ہیں.
گیا. فرشتوں کی یہ عادت ہے علی کا واسطہ دے کر خدا سے, اور بولو اے علی کا واسطہ دے کر نحمدہ ونصلی. جان پہ آؤ بولو. آج میں دن قسم ذاتی میں ممبر کی قسم ایتھے آگے پتا لگا کہ موضوع عشق مصطفیٰ ہے. آج میں تینوں دسنے ساریاں تو پہلے اللہ تو بعد نبی نال عشق کنے کیتا. علماء بیٹھے انہاں دے دسو گل پیڑے چ نشائی فقیراں گل پیڑے چ بعد چ نہیں. ہن آوندا تے کھلو کے دسو اللہ تو بعد سب تو مخلوق وچوں سب تو پہلے موضوع ہے نبی. نبی نال عشق بولو. بیٹھا رہے ہوں تو یہی میں تینوں کھانا دعا کر بھی میرے گردے ذرا سیٹ ہو جان, میں تینوں آگے جاؤں. عشق کنے کیتا ہے اور انساناں وچوں تے ساری دنیا نو پتہ ہے صدیق نے کیتا ہے, صدیق اکبر نے کیتا ہے. لیکن نہیں, میں دسنا چاہنا مخلوق وچوں بس اے تصور ذہن چ لا کے پویں تے انشاءاللہ وقت آیا تے تینوں اے انج نظر آئے گا کہ آ اے پہلا عشق کرنا. خطبہ پڑھا. نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم الذی روحہ نسخۃ الاحدیۃ فی اللہ قلبہ خزانۃ الحی الذی لا یموت طاؤس الکبریاء وحمام الجبروت جسدہ صورت مان الملک والملکوت الذی هو فلق صبح انوار الوحدانیہ وطلعت شمس الاسرار الربانیہ وبہجت قمر الحقائق السمدانیہ. علماء کرام عربی رسول دی شان پڑھ رہے ہیں. الذي هو فلق صبح انوار الوحدانیہ وطلعت شمس الاسرار الربانیہ وبہجت قمر الحقائق السمدانیہ وطور تجلیات الاحسانیہ وعرش حضرت الحضرات الرحمانیہ. ان مولد محمد صلی اللہ علیہ وسلم سر فی سر مستور بے سر لے سر لا یعلمہ عالم ولا یدرکہ مدرک ولا جاکل عاقلون سبحان ربک رب العزت عما یاسفون. قال اللہ جل شانہ فی کلامہ المجید وفرقان الحمید هو اصدق القائلین وقولہ الحق. بسم اللہ الرحمن الرحیم قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون. بسم اللہ الرحمن الرحیم حدیث قدسی لگا پڑھن. علماء داد دے آجے اگر علم جان دے ہوتے. بسم اللہ الرحمن الرحیم اللہ پیاندا محمد صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم خیارتی خیارتی بکرو فطرتی. کاش تین کہتے ایسے ایک جملے تے میں دساں اللہ کی پیاندا اپنے رسول نو محمد صلی اللہ علیہ وآلہ وسلم خیارتی بکرو فطرتی بحجتی الکبری فی بریتی قد نباتہ وجتبیتہ وآدم بین تین وجسد. ایک حدیث بسم اللہ الرحمن الرحیم انا لست کاحدکم سرا وباطنا وانا بشر مثلکم ظاہرا وخلقتا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. پیر طریقت رہبر شریعت تاجدار علم و حکمت غنچۂ گلستان نوشاباد میری مراد سید صاحبزادہ امجد اقبال شاہ صاحب دامت برکاتہ القدسیہ حضور قبلہ بابا جی الحاج اللہ بخش نشائی قادری رحمانوی دامت برکاتہ القدسیہ حضور بابا جی خالد ناز صاحب نشائی سجیاروی دامت برکاتہ القدسیہ دیگر میں نانی جاننا مادر جاننا علماء زی اتشام ناز خانان مصطفیٰ نشائیو غیر نشائیو زبان اللہ نے بولنے نہیں دیتی ہے. ہاں
زبان الیکشن بول دے رہے ہونا یہ انہیں بولنے لی دیتی ہے اس واسطے میں جدو جملہ بولا لطف آوے تے بولنا ضرور ہے سن لو پاویں 5 منٹ لیکن لطف نہ میں قرآن دی ایک شورا پاک آیت پڑھی ہے تبرک دے طور تے منزل میری کچھ ہو رہے تسی تھوڑے دیکھ لیا تاکہ میں نے پڑھی میں معذرت کرتا علماء اگے آ جانا میں بڑے ادب نال کرتے ہیں ویسے مرضی ہو نہ دی ہاں بالکل نہیں مان لین دی گل ہے نا مان لین دا ہی کام ہے مان لین والے بھی مومن کہندے نے جی کل میرے محبوب کہہ دے بس 2-4 جملے سنے ہوئے اور پھر اگے نکل جانا نبی چیز آ میرے حبیب کل اے میرے حبیب محمد احمد محمود نبی صلی اللہ علیہ وسلم کل کہہ دے بفضل اللہ کے وبرحمتہ فبذالک فلیفرحوا اللہ دے فضل دے خوشی منایا کرو تسی بولنا سارے نے بولو گے اللہ دے فضل دے خوشی منایا کرو تے اللہ دی رحمت دے خوشی منایا کرو جو کائنات مل کے جمع کر دیے اے دے نالوں اے خوشی منانی بہتر ہے یہ صحیح سنی جی بات میں بس سنیے جملے صرف 2 منٹ بول کے نکل جانا آگے توجہ میرے میں ایک فکرہ تینوں سمجھا لوں تاکہ گل کری ہو جائے ایک لفظ فضل حضور کوئی ابابن باؤ انہوں بابن میں تھی بات دیو میں نے ڈال لیا دو لفظ میں ایک میرل میں ہے ایک تھوڑی دیر تو بعد میں تینوں ہوش ہی نہیں رہے دیری صرف توجہ کر میرے ایک لفظ قبلہ حضور مرشد فضل ایک لفظ رحمت بظاہر دو نے میں ان جملہ لگا بولن تیری سمجھ آ جائے گا اکرم آیا اکرم اور اسلم آئے اکرم چونکہ میں سمجھانتا بادشاہ اکرم آیا تے جے دو جانو اکرم تے اسلم آئے تے جے کما اکرم اسلم آیا تے دا مطلب ہے نا دو نے بندہ ایک کے تھوڑے بول دے جاؤ جے میں کما اکرم اسلم آئے تے دا مطلب کنے نے دو نے جے میں کما اکرم اسلم آیا تے دا مطلب ہے بندہ ایک کے ناؤ دے دو نے اللہ نے گلہ دو کی دیا ایک فضل ہے وچ با عطفہ ایک رحمت اگے ضمیر سالے کا لیاندی فہدی اے دا مطلب ہے تو نہیں جیڑا رحمت ہے اوہی فضل ہے جیڑا فضل ہے اوہی رحمت ہے جے سننے تے بولو ہاں جے سننے تے بولو جیڑا فضل ہے وہی رحمت ہے جیڑا رحمت ہے بولو بولو میں کہتے تھے چونکہ زیادہ بولنے نہیں موضوع میرا اس کو بہت اگیا مگر نہ صرف جشن سے ہی بولنا تھے میں 4 گھنٹے جائی دے رہے بس صرف تبرکن 2 جملے بولنا چاہنا جیڑا فضل ہے وہی رحمت ہے جیڑا رحمت ہے وہی فضل ہے اللہ آندہ ہے جدو فضل رحمت بن کے آ جائے جدو رحمت فضل بن کے آ جائے تے خوشیاں مناؤ ہونے اے دے وچ بس 2 فکرے اللہ نے 4 تاکیدہ کی دیا کنیاں 4 کیویں پتر سکول جایا کر سنیا نہیں ہو سکول جایا کر اوے میں پیا تینوں آنا سکول جایا کر میری گل سمجھدا نہیں تو یہ تو مطلب تاکید ود دی گئی ایک باری کل کہہ کے اللہ نے کیا خوشی منایا کرو پھر سالے کا لا کے اللہ نے کیا خوشی منایا کرو پھر سالے کا اتے فا لا کے اللہ نے کیا خوشی منایا کرو پھر جفرا اتے فا دے لامدہ اضافہ کر کے 4 تقیدہ لا کے اللہ نے کیا جدو فضل رحمت بن کے آئے جدو رحمت فضل بن کے آئے تو کی کرو بس موکی گل خوشیاں منایا کرو آن ذرا توجہ ڈال میں پہلا نقطہ لگا بیان کرن تے میں بیکھنے علماء داد دے دینے یا کور دینے اور تسی کی کر دے ہو پہلا نقطہ کیونکہ میں نقطیاں دی مشین پہلا قرآن جو لگا بیان کرن خوشی منایا کرو بولو تو مجھے بڑی سارے مل کے کہو خوشی قیامت
والے دن قبلہ شاہ صاحب ایک ٹولہ ہوئے گا زندگی پہلی باری اس سٹیج تے لگا بیان کر ایک ٹولہ ہوئے گا کہ دوزخ دے کنارے تے آ جائے گا جدوں لگن گے نا فرشتے تکا مار وہ کہیں گے ایک منٹ کھلو جو کوئی جرم دے دس سب کو جو میرا کری سارے بولو پھر بھی وہ نام جھوڑ کے مرشد دوزخ دے کنارے تے لے ہوں گے کھڑے کر دیں گے کھڑیاں کرن تو بعد جدوں تکا لگن گے نا مار وہ کہیں گے ایک منٹ کھلو جو تروئی کھلو جو کھلون گے انج مڑ کے کہیں گے ساڈا جرم دس اللہ کہے گا ذالکم بما کنتم تفرحون فی الارض بغیر الحق اوے تسی دنیا وچ خوشیاں مناندے سو پر حق تو بغیر مناندے سو علماء تے جڑے پڑھدے نے خوشیاں مناندے سو ناز پہلی بار علمی لگا گفتگو کرنے پڑھنا ہے مگر فوراً میں چھڑ کے گیا تھلے آگیا بیان کو خوشیاں ذالکم بما کنتم تفرحون فی الارض تسی خوشیاں تواڈے پتر جمدے تسی خوشیاں مناندے پتراں دے بیاہ کردے تسی خوشیاں مناندے پتر گولڈ میڈل لیندے خوشیاں مناندے لیکن دوزخ وچ اس نہیں سٹنا اپنیاں خوشیاں مناندے سو حق تو بغیر ہاتھ کھڑے کر کے کہو سبحان اللہ خوشیاں مناندے سو حق تو قرآن نے دسیا جدو خوشی مناؤ حق دے نال مناؤ حق دے نال مناؤ حق تو بغیر خوشی دوزخ لے جائے گی کہ جے تھک نہیں گئے دیکھو نا یاد میں شاہ جی حکم دیں دے بھی 2 ڈبے تھکن تروڑن والیاں گولیاں لے کے آئی تو میں تواڈے جے بٹ دیندا کہ میں تے پڑھنا ہے تواڈی تھکن نہیں تروڑنی اور خاموش مجمع دا میں خطیب ہی نہیں اس مالک نے میرے نوشوں نے جنی داد میں لئی ہے نا علماء کولوں شاید ہی کسی نے لئی ہوئے ہاں خوشیاں مناندے سو لیکن حق تو بولو خوشیاں مناندے سو لیکن حق تو یہ مطلب ہے حق نو نار لا لئیے تے پھر خوشی جائز ہے پھر خوشی بولو جائز ہے اگر تھک نہیں گئے تے میں جلدی جلدی قرآن کو پوچھ دما کی حق ہے اگر تھک نہیں گئے تو میں جلدی جلدی قرآن کو پوچھ لوں کیونکہ ٹولے نہیں میں سیکھے میں جلدی جلدی پوچھ لوں قرآن میں اینی عربی پڑھنی ہے جو میرا گلا فٹ ہو گیا کہ تم گھر جاندے ہیں تو پہ جائے گا پہاڑ نال اگر ایک قرآن کو میں جلدی جلدی پوچھ لوں کہ کیڑی چیز حق ہے تاکہ انہوں ہائے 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 زندہ باد اللہ جو دے رہو انہوں خوشی جی شامل کر لیے نمبر 1 ساولی کا بِأَنَّ اللَّهَ هُوَ الْحَقِّ قرآن نے دسیا اللہ حق کہتے کہ ہاتھ کھڑے کر کے بولا سبحان اللہ ابھی مرشد گندے جایا جے پہلا حق کون ہے اِنَّا هَذَا لَهُوَ الْقَصَصُ الْحَقِّ قرآن حق میں ہو گئے تو ویسے میں بڑے یاد نے میں تینوں کوئی پڑھ رہے ہیں اللہ حق ایک قرآن حق تو تیسرا کل یا یوحناسو قد جاءکم الحق میرا رسول حق آئے ہائے میں پیڑے جو بیٹھا کھور کے بعد اجنا ہوئے میرے سامنے جرت کر کے کھلوئی ہاں کل سن اللہ حق ایک اللہ حق اچھی بول رہے اللہ حق ایک قرآن حق تو نبی دا حسین دا نانا حق اینا نو ملا لو رب کچھ نہیں آنا اینا نو ملا لو رب بولو کچھ نہیں آنا جدو خوشی منا بسم اللہ الرحمن الرحیم پڑھ لے اللہ بھی آ گیا قرآن دی ایدوی میں چاہ گئی لیکن ایک باری الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ اوکھا سوکھا ہو کے پڑھ لے یہ بھی بیچ شاہ نعرہ تکبیر بس اجے نہیں دیتا میں چھوڑا جانا ایک گڈی نو لین تے چاڑ لین دیو یا اللہ
اینو کیوں اسی شامل کریے؟ ایک میں حدیث لگا پڑھتے ہوں میں زمین توڑ جانا جی تے میں ویکھنا میرے نال جی طاقت پرواز ہے میرا ساتھ دیا جی خدا واسطے پڑھے لکھے لوگ کیونکہ میں خود ایجوکیٹڈ ہوں ٹرپل ایم یا 2 گولڈ میڈل سے لے میں یونیورسٹیاں جو تو انو میں ویکھنا میرے نال رلدے ہو یا نہیں رلدے سن اللہ بیان ہے حدیث قدسی ہے 73 فرقے انو مندے نے خلقت الاشیاء لے اجلے کا فخلقت کا لے اجلی او سونیا میں دنیا بنائیے تیرے لئی سبحان اللہ جدو میں نقطہ بولیا تو کھلو کے داد دینی لیکن سمجھ کے میں ہر شے بنائیے تیرے لئی تینوں بنایا میرا دل کر رہا ہے پھر میں ڈنڈی مار گیا سا پوری حدیث پڑھا اللہ نے یا نورا نوری یا سرا سری او میرے نور دی چمک او میرے رازاں دے راز او میرے نور دی چمک او میرے رازاں دے راز خلقت الاشیاء لے اجلے کا میں ہر شے اگر نقطہ سمجھ گئی ہوں تے اگلے سال تک سید نو دعا نہ دے تے میں پڑھنا ہی کیے لیکن سن کے ہر شے بنائیے تیرے لیے تو بندہ جو ہے میرا ہر شے بنائیے عبد لئی تے تینوں بنایا ہن تسی خالی جگہ پور کر دے جائے جی نہ سب توجہ تو پہلی بار اسٹیج تے لگا بیان کر عرش بنایا عبد لئی رسول لئی عرش بنایا کچھ ساتھ کہو رسول لئی کہت کے سارے بولو علماء کے عرش بنایا کرسی بنائی چاند بنایا بول مولوی رسول لئی تارے بنائے جنت بنائی کچھ بول دے جا فرشتے بنائے حوراں بنائیاں جاؤ میں زندگی دی پوری جائیداد اس ملوانے نو لکھ کے دینا جڑا لکھ کے دے وے عرش خاکیے نہیں اجے نہیں ناد کھلو کے داد نہ عالم نے دیندی تو میں پڑھ نہیں کیے لکھوا کے لے ہو عرش خاکیے اچھی بولو کرسی خاکیے جنت پیر خاکیے حورا خاکی نے نہیں ظالمو حیا کرو جو بندے لی بنایا ہے اور سارا نور جڑا اپنے لی بنایا ہے وہ خاکیے نور اور نقطے سنو تو لینا سنیا کرو کرسی نور جنت نور سورج نور مسمل شاہ چاند نور تارے نور آسمان نور حورا نور جو بندے لی بنایا جو بندے لی بنایا او نور تے جو اپنے لی بنایا سو سچے بھی نہیں سچے جو میں کس نے خلاف نہیں بولتا سچے بھی نہیں قسم رب دی ممبر رسول میرا نبی نور نہیں میں پیڑے سے کہہ رہا نور بھی شے اور میرا نبی شے تو پہلے نور شے اور میرا نبی شے تو پہلے آؤ علماء داد دیو آدم بنیا مٹی چو مٹی بنی انسری چو انسر بنیا مٹی بنی انسری چو انسر بنیا جوہری چو جوہر بنیا مادی چو مادہ بنیا طبیعتی چو طبیعت بنی مسالی چو مسال بنی شہی چو شہ بنی لا شہی چو لا شہ بنی کونی چو کون نکلیا ارادے چو ارادہ نکلیا کسر وحدتی چو او وحدتی کلی چو چیزیں دو نکلیا نے یا اللہ دا قرآن لکھے یا حسین کا دادا لکھے حسین نو مننا حسین ورگا
शहीद ही कोई नहीं। एक आ गया यमना रसूलुल्लाह, ए रसूल दे पुत्र मैंने ये शैम खुलक तुम किदे विचों बनया तुहाडा नाना? फरमाया किसे शै ही चो नहीं बनया। उन्हें कहा मैंने ये शै केड़ी? फरमाया जाहल फिर शै। तवज्जो तवज्जो, जाहल फिर शै, मिट्टी सी ते आदम बनया, अग सी ते इबलीस बनया, नूर सी ते जबरील बनया, जौहर सी ते तमाग बनया। मेरे रसूल तो पहले शै वखा, बोल दे सही शै वखा। उन्हें क्या जद मौला तवज्जो ओदा वाली फिकरा तवज्जो इमाम जद शै कोई नहीं सी फिर तेरा नाना बनया किदे चो? फरमाया खुलिकना बे इरादा दिल्ला, अल्लाह ने इरादा कीता मेरा नाना बन गया। सुभान अल्लाह सुभान अल्लाह। जेड़ा अल्लाह दा इरादा है, बोलो जेड़ा अल्लाह दा बैठा है, जेड़ा अल्लाह दा कह के बोलो जेड़ा अल्लाह दा ओदा नाम मुहम्मद। एक जुमला होर मजीद बोल के काम सौखा करा, बिल्कुल आसान करा। मैं तो भी सुनावांगा लेकिन थोड़ा जा पेड़ पढ़ाओ दो। इल्लत और मालूल बराबर नहीं होते। बेशक बाबा जी कसम है मैनू तेरे प्यार दी, मैं जिंदगी जे दलील पहली बारी लगा स्टेज तो देना अपने मुर्शिद के सामने। इल्लत और मालूल बराबर तू खलो के दादना दी थी मैं पढ़ना की सुन। इल्लत और मालूल बराबर नहीं होते। मेरे रसूल दी तखलीक दी इल्लत है तौहीद। हाय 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 हाय, मैं चेहरे पढ़दा मौलवियां दे भी मेरी गल नूं समझ दे दिया नहीं। मेरे नबी दी तखलीक दी इल्लत है तौहीद और मखलूक दी तखलीक दी इल्लत है रसूल। फिर समझ फिर समझ फिर समझ, मेरे नबी दी तखलीक दी तवज्जो मेरा रखेगा मैं निकल जानी हवा दे चौके हूं। मेरे नबी दी तखलीक दी इल्लत तौहीद है। कोई मौलवी जड़ा जुर्रत करे कि कवे मोहम्मद खुदा जैसा? क्यों? अल्लाह इल्लत ए मालूल, इल्लत और मालूल बराबर नहीं। जब मोहम्मद खुदा जैसा नहीं ते मखलूक मोहम्मद जैसी किवें हो गई? सुभान अल्लाह सुभान अल्लाह। शादी ਤੁਹਾਡੇ ਮਰੀਜ਼ਾਂ ਦਾ ਪਾਣੀ ਮੁੱਕ ਗਿਆ ਤੇ ਮੈਂ ਤਕਰੀਰ ਖਤਮ ਕਰ ਦੇਣੀ। ਇਹਦੇ ਸਿਰ ਤੇ ਮੈਂ ਤਕਰੀਰ ਕਰਦਾ ਤੇ ਮੁੱਕ ਗਿਆ ਮਿਲ ਕੇ ਪਾਣੀ ਦਿੱਤਾ ਜਿਵੇਂ ਕੌਸਰੀ ਚੋਂ ਲਿਆਉਂਦਾ ਵੇ। इल्लत और मालूल आपस में बराबर जा गए। आ मैं तेनू मैं तेरे बुलंदी तो मेरे हाल करो, मेरे हाल देखो, मेरा तसव्वुर तोड़ दोगे मैं छोड़ के टुट जाऊंगा। आ मैं थोड़ा जा मजीद लगा प्रवास कर। शाह जी पीर जी मुर्शद जी जरा गौर सुन, मेरा रसूल कदों सी? हाथ खड़े करके बोलो सुभान अल्लाह। मेरा नबी कदों सी? आओ इल्म सुनो, मैं इल्म दा खरीदारा ते इल्म बेचदा तां ही नखरा करदा। खोटा बेचा ते मिन्नत करके गाहक नूं बेचा ते खरा बेचण वाला ते नखरे नाल बेचदा। आ सुन, अब्दुल्ला बिन सलाम आया, मुर्शद जरा सुनिया जी और मेरे हाफसे की किताब दे आले। अब्दुल्ला बिन सलाम आया, मेरे नबी के कौन है? यहूदियां दा बहुत बड़ा आलिम। तो जो मेरा रख मैं बहुत दूर निकल लगा हूं। यहूदियां दा बहुत बड़ा आलिम आके मेरे नबी को बह गया। किवें है? कलमा पढ़ पढ़ इधर नहीं पढ़दा, पढ़ इधर नहीं पढ़दा। कदों पढ़ेगा? पहले मैं टेस्ट लेना है। जाग तो सही यार, ये आलम ये उम्मी है। मैं पढ़ नहीं कह सकता करोड़ वाली तोबा उम्मी। बोलो मैं उम्मी का जुमला बोल रहा। किनू सद रहे हो भाई तकरीर वास्ते? नजम शान दो बंदे आ गए, बाबा जी छड्डो पढ़ाओ तेन पढ़े। तेनू किवें पता भाई? आखे जी मैं शाहकोट ते माना वाले दे हर कॉलेज ते शेखूपुरे दे स्कूल च गया कि वो किधरे दाखिल होया, ओदा किधरे नां नहीं जाहल है। कोलों एक बंदा कह लगा बंदे दे पुत्रा
شیخو بولو نہیں ویاڑیوں کچھ جتھوں لاؤ رہنا ہے مولوی صاحب میں کہہ گیا اور چلو مکے دے مدینے دے رجسٹر نہ پھولو اے رب دی کلی چو آیا ہے وہ پیر زندہ باد، میرا نوشو زندہ باد، میرا امجد اقبال زندہ باد، اینا دے سامنے میں کیا سن گار ڈالے کلمہ پڑھا ہے انہیں کہا جی نہیں پڑھدا کیوں نہیں پڑھدا میں ٹیسٹ لواں گا فرمایا لے کہندہ اتے کیے میرے نبی نے کہا 7 آسمان اکھے کیڑے کیڑے قمر عطارد زورا شمس مریخ مشتری زحل سندہ جائیں ذرا آج میں کوئی مرشد کہن دے موڑے چا دعا کر بس میری طبیعت کھل جائے توجہ انہیں کیا کہتا مینوں بھی پتا وما فوقا اے دے اتے کیے جا کے میری سبحان اللہ کہا بولو سبحان اللہ انہیں کیا 7 آسمانہ دا مینوں بھی پتا ہے اے دے اتے کیے وما فوقا قال بحر الحیوان دریائے حیات زندگی دا دریا سبحان اللہ فما فوقاو او دے اتے کیے فرمایا کالا بحر ظلمت ظلمت طریقی دا دریا فما فوقاو اے دے اتے کیے کالا بحر نور نور دا دریا فما فوقاو اے دے اتے کیے کالا الحجب حجابات دا سلسلہ فما فوقا اے دے اتے کیے کالا صدرت المنتہا فما فوقا اے دے اتے کیے کالا جنت الماوا فما فوقا اے دے اتے کیے کالا بحر المجد مجد دا دریا جدی وجہ تو رب مجید ہے مجد دا دریا فما فوقا او دے اتے کیے بحر الحمد حمد دا دریا فما فوقا اے دے اتے کیے بحر الجبروت جبروت دا دریا فما فوقو اے دے اتے کیے بحر العزت عزت دا دریا فما فوقو اے دے اتے کیے بحر العظمت عظمت دا دریا فما فوقو اے دے اتے کیے بحر الکبریا کبریائی دا دریا فما فوقو اے دے اتے کیے کال الکرسی کرسی فما فوقو اے دے اتے کیے کال العرش عرش فما فوقو اے دے اتے کیے فرمایا فَأَيْنَمَا تَوَلُّوا فَثَمَّ وَجْهُ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سیدی مرشدی یا نبی غلام ہے غلام اے ہو جا پیس فاتا نعرہ نہ لاؤ میرا رسول اے ہو جا نہیں نعرہ لاؤ تے پتے دا زور لا کے لاؤ سن میں جدوں میں تقریر کرنی شروع کی تھی تے میری سب تو پہلے تقریر دی کیسٹ جے سی کہ جنتی جنت جے ٹر جاؤں گی اللہ ایک نو کہے گا قوم کھڑا ہو جا وہ کھڑو جائے گا اللہ کہے گا بول میں تینوں کی نہیں جنت دے آؤں وہ کہے گا یا اللہ جنی تیرے کرم وچ غسل اللہ کہے گا وہ دن میں تینوں جنت لے آؤں ان پھیپھڑیاں دے زور نہ لے سبحان اللہ پھیپھڑیاں دے زور نہ لے وہ کہے گا یا اللہ سمجھا نہیں اللہ کہے گا کھڑا ہو جا میں سمجھانا کی اللہ تعالیٰ انہوں فرمائے گا ایک باری سبحان اللہ کا اللہ انہوں کہے گا جنی بھیپڑا پھل جڑا دے یا رسول اللہ جنی بھیپڑے آئے جن طاقت دی زور لاگے یا رسول اللہ کہے فقاتا اللہ دارا بساد ندائی جبریل جتھو تک اے دی یا رسول اللہ دی سور جائے دے مال دیا کندہ کھڑیا کر دے سمجھ آئیے اے میں گرے رہے دریا صرف پر ویسے دیکھیں دریا دے میں چاہیے دے مہینے لیکن میں 2 جملے بول کے نکل جانا ہے غور پر سن اسمانہ دوتے اب بحر الحیوان زندگی دا دریا جدا ایک قطرہ آپ حیات ہے زندگی دا دریا میں فکرہ ہوئی جا بولنا تے ہے ہی پہاڑ ہے زندگی دا دریا
बाबा जी मौनी देर कहते रहना जिन्ना चिर मेरे नाल अपने ना जिंदगी दा दरिया मैं सुनिया मेरा रसूल मेराज दी राती अपनी सवारी दे खुरा नाल लटाड़दा आया लंघ गया जिंदगी ते थल्ले रह गई अगे कौन जा रहे थक गया सुर लाना कुछ कह लें तो मैंने सबक सुना दो पीर अपने जिंदगी दा जिंदगी थल्ले बोलो बोलो जिंदगी मैं अपने छोटे भरा सैयद मुजम्मल शाह शहनशाह जिन्नात दे बाप दी बरसी दे बयान कीता सी अल्लाह ने जिंदगी ते मौत दी शक्लां दो बनाईयां ने किनियां बोलो बोलो ना इकराम किनियां जिंदगी बनाई है डब खड़पी घोड़ी मैं पेड़े च कह रहा और मौत बनाई है काले ते नीले रंग दा तुम्बा समझ आई जिथों तक ओदी बोझ आंदी है चीज़ां मर जांदियां ने ते जिथे इहदे पैर जांदे ने चीज़ां जिंदा हो जांदियां ने जिंदगी है ना इस घोड़ी उत्ते अपने आजे जिंदगी दी घोड़ी रब ने जलालुद्दीन सुयूती ने लिखे तफसीर दुर्रे मंसूर है सुभान अल्लाह एक बार सुभान अल्लाह कहो इस्माइल हकी ने लिखा रूहुल बयान में तफसीर ही गिरने लगा तो दिन चढ़ जाएगा वो आंदे ने जिंदगी दी घोड़ी रब ने बनाई है मेरा फिक्रा जाया ना करी मेरी कार ते या मैं चढ़ा या मेरा ड्राइवर या मैं चढ़ा तू अपने नहीं ना मेरे जब आलम नहीं अपने तू की अपना है या मेरा ड्राइवर इस जिंदगी दी घोड़ी दे जदों जबरील चढ़िया थल्लेओ सामरी ने मिट्टी चुकी बच्चे दे मुंह च पाई ओ बोल पिया ओए आवामे आली मकाम मेरा तुलारिफीन च लिखदे ने इस घोड़ी ते बंदे ही दो चढ़े ने या जबरील चढ़िया या मेरा नाना चढ़ेगा नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी नालिया नौशाद गंज सरकार मैं थोड़ी उलझन खत्म करदा जां ताकि ना जल्दी जल्दी जिन्ना समझ नहीं आउंदा उन्हां नूं आसान मंजिल ते ले आवां ये दरिया सारे गुजर गए आखिर मेरा रसूल कुर्सी पे पहुंचे छोड़ता कसम साथ दी अपने आप से जबर करके कुर्सी है कि ला तवज्जो ला समाना बरा अल कुर्सी ला मकाना बरा अल अर्श जिथे जमाना मुक जाए ओनू कुर्सी आंदे ने जिथे मकान मुक जाए ओनू अर्श आंदे ने सुभान अल्लाह जिथे जमाना मुक जाए ओनू कुर्सी आंदे ने जिथे मकान मुक जाए रोक मेरा जिगर फट जाएगा मैं बयान करा अशम्स जुज़ मिन सबीना जुज़ मिन नूरुल कुर्सी बल कुर्सी जुज़ मिन सबीना जुज़ मिन नूरुल अर्श बल अर्श जुज़ मिन सबीना जुज़ मिन नूरुल हिजाब बल हिजाब जुज़ मिन सबीना जुज़ मिन नूरुल सतर 70 सूरज मिल जान कुर्सी सुभान अल्लाह कहे 70 सूरज मिल जान कुर्सी दा नूर 70 कुर्सियां मिल जान अर्श दा नूर 70 अर्श मिल जान हजाबे वहदत दा नूर 70 हजाबे वहदत मिल जान 70 वहदत दा नूर 70 सूरज मिल जान कुर्सी दा नूर 4900 सूरज मिल जान अर्श दा नूर 2,40,000 सूरज मिल जान तवज्जो मैं लगाऊं 2,40,000 43,000 सूरज मिल जान ओए हजाबे वहदत दा नूर 3,40,10,000 सूरज मिल जा मुर्शद ते 17 वहदत दा नूर एक सूरज नहीं बर्दाश्त होंदा एक सूरज हाड़ दे महीने च बर्दाश्त नहीं होंदा ओ मैं उस मुहम्मद नू कादे ते तोला जेड़ा 3.5 करोड़ सूरज नू ठुड्डा मार के लग गया अल्लाह ने बनाया कद खलक तो रूह मोहम्मद सल्लल्लाहु नूर वजह अल्लाह ने मैं अपने चेहरे तो नूर लेके जागी मैं थोड़ा जिहा सोर वाले पासे लगा हूं अल्लाह ने अपने चेहरे दे नूर तो लाके अपने यार को बनाया
اچھا بھائی سوچ کے دسو اینے بندے ہو تانوں قسم ذاتی میں تہاڈا واقف نہیں ہے نہ تسی میرے واقف ہو گل حق سچ دی کریا جی کوئی دنیا چ بندہ ہے جے ہاتھ رب دے ہاتھ ہون ایک ہے جدے ہتھاں نوں وجود اللہ آندا ہے ایک ہے جدی زبان نوں لسان اللہ آندا ہے ایک ہے جدے چہرے نوں وجہ اللہ آندا ہے کہندا سونیا ڈھانچا تیرا ہے منہ میرا ہے جسم تیرا ہے ہاتھ میرے نے باڈی تیری ہے جب میرا ہے سونیا جسم تیرا ہے زبان میری ہے سبحان اللہ بس ایک فیصلہ کر دیو اور میں تھوڑا جا ذوق والے پاسے آ جا دسو میرے نبی نو جڑا بندہ وجہ اللہ آندا ہے کہ اللہ دا چہرہ ہے وہ ایمانداری نال حلال دا ثبوت دے ہاتھ کھڑے کرے سبحان اللہ منڈے دی کہ رسول وجہ اللہ ہے بولو سی حضور منڈے ہو قبلہ تسی منڈے ہو تسی حضور کیونکہ جب میری برادری ماننی تے تسی دے میرا نبی ہے وجہ اللہ آ ہن ذوق دے ذرا درود پڑھ میں پانی پی کے تے ذوق دی گرم پانی دیو میرے الویخ میں لگا بیان کرنا اور ان جگہ زمین تو اڑن اور میں تنو سنان لگا وجہ اللہ میرا رسول ہے پھر عشق دی منزل آ توجہ میرے ال کر اجے تے کچھ وچ ایم پی آئے نے میں انگریزی پڑھنی ہے سبحان اللہ اجے تے میں ہندی بولنی ہے تے نیڑے نیڑے رہ گیا خدا دی قسم ذات نے مینوں 7 زباناں دا ماہر بنایا سبحان اللہ تے گل ہی کوئی نہیں تے تیری بولی بولن لگے ہاں یہ بات ہی کوئی نہیں ہے کہ سن غور دے نال او دی عطا ہے وہ من کے نہیں دیندا سبحان اللہ جدوں علم دے شہر دے دروازے کو پنیے تے او تول کے نہیں دیندا سبحان اللہ تول کے نہیں دیندا چٹی داڑھی ہے پر مارے بھی لگا پڑھن تے تیری ذوق پیدا رہنا کیڑی داڑھی ہے چٹی سیر تے امامہ میرے وال ویکھے گا تے گل دی بابا جی نہ جا اٹھ کے میں نویں چیز لگا بیان کر اور اے میری تقریر دی جان جے جو میں ہن بیان کر لگا چٹی داڑھی ہے سیر تے سبز امامہ ہے چہرے اتے جلال تے جمال دیاں لکیراں نے ہاتھ وچ کھونڈی ہے کانا یمشی فی سوقر من اسواق بنی اسرائیل دی گلی دے بابا ٹریا جاندے سبحان اللہ بڑی دیر تو اللہ تعالی پتہ کتے لکے تو کتے بابا جاندا میں بولو سفید داڑھی ایک کوئی ذوق دیکھ سبحان اللہ کہا سبحان اللہ اونچی کہہ سبحان اللہ سبحان اللہ سلیمان علیہ السلام دا تخت پہ جاندا ہے تے ایک ترخان لکڑا پہ لکڑا راوڑدا ہے اونے جدوں ویکھیا کہندا سبحان اللہ کہ اللہ دی قدرت ہے داؤد دی اولاد نوں اللہ نے کئی ٹور دتی ہے سلیمان علیہ السلام جڑی کیڑی دی آواز سنتے نے آپ نے جدوں آواز سن کر اتر ہوئے سبحان اللہ وہ ہن لکڑیاں وڑدا پیا جدوں سلیمان علیہ السلام تخت تے اتر کو دے بال پورے تو کمی دا بھی تیری خیر نہیں کھوری تو فتو کی گیا بیٹا سرکار ہے کریم جو کیا صحیح پھیر گئے سبحان اللہ کہ اللہ دے نبی میں کوئی جرم نہیں کیتا میں تے کیا شان رب نے دیتی ہے داؤد دی اولاد علیہ السلام تے کیا بات ہے سبحان اللہ کیا شان اللہ دے نبی نے اکھاں وچ پانی آ گیا فرمایا میری پوری ٹور ایک پاسے آ جڑا تو سبحان اللہ کیا ہے وہ ساری ٹور نال ود سبحان اللہ تسی بھی کوئی سبحان اللہ بولو کانا یمشی بی سوقر من اسواق بنی اسرائیل او بابا چٹی داڑھی والا اور سر دے سبز رنگ دے امامے والا ہاتھے دی کھونڈے والا جو تجھے کر دینے میں کر لینا کانا یمشی بی سوقر من اسواق بنی اسرائیل بنی اسرائیل دی گلی بابا ٹریا جا رہے او چٹی داڑھی والا لوگو سبز امامے والا سونی شکل والا بابا ٹریا جا رہے اے طرف سارا وہ مسکین ہونا گو کے منگتا ٹریا ہونا گلی کوئے گلی ایک کوئے ادھروں گے ادھروں مرشد لگاؤنا اگو پینا ٹوڑے ہوندہ ہے جدو پینے دی نظر پئی مندے دی نظر پئی فقیر دی نظر پئی مسکین دی نظر پئی کچھ سمجھو جاؤ نے ویکھیا انہیں کیا فتو موج بن گئی بابا بڑا ویر نظر ہوندہ ہے کہ چولا بڑا قیمتی ہے کھونڈا بڑا قیمتی ہے امامہ بڑا قیمتی ہے جو منگیں گا لبے جہاں ہے قریب سلام دو آیا او پیاندہ بابیو آسالوں کا باللہ اللہ دے ناتے کچھ دیو سبحان اللہ آسالوں کا باللہ کوئی اللہ دے ناتے کچھ کوئی اللہ دے ناتے
یہ سنن دی دیر ہے پاپا جی نے اپنا سجا ہاتھ رکھیا اپنے سینے دے او گردن نیویں رکھ کے کیا کالا آمنت باللہ ولکن لیس عندی شیء فاعطیکہ او میرا اللہ دے ایمانی منگن والیو پر اللہ جاندا ہے اس وقت میرا بوجھا میرا کھیسا میری جیب میری پاکٹ خالی ہے ہو گیا میں تم دیندہ ضرور لیس عندی شیء لیکن میرے بوجھے جس وقت تو ہم سمجھ نہیں ہوتی اجازت دیو میں دے جاواں پاپا بیان دائے آسالوں کا بل اللہ دینا دے کچھ دے ان میں تینوں کھڑیاں کر کے داد نہ لئی دے سید نہ گئی لیکن سونے وہ بیان دائے آسالوں کا بل اللہ دینا دے دے پاپا بیان دائے لے سائندی شاہ ان میرے کل کوئی شاہ نہیں فاوتی کہو میں اللہ نو مننا جنی میں تینوں دے جدوں نے ویکھیا او سمنگ دے نے او کھپے ہاتھ نال بابے دی باں پھڑ لئی کہندا ہے اگر اللہ دینا تے نہیں دیتا نہ دے سال تو کالے والی ہلا وجہ دے نا دے دے تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عظمت و شان مصطفیٰ آستان عالیہ دوشہ گنج بخش سرکار انہیں کیا اگر اللہ دے نا دے نہیں گیندا سال تو کالے وجہ ہلا دے نا دے دے یہ جملہ گھر تو ہٹے واسے اگلا بولنے میں سمجھ آ رہی ہے انہیں کیا اللہ دے نہ دے نہیں دینا نہ دے سال تو گالے باجی اللہ بج ہلا دے نہ دے دے میرے نبی دا ذکر پہلیاں کتاباں اس لی قسم ربی میرے کو انجیل کر پئی ہے 65% حصہ میرے رسول دی شان ہے قرآن پئی ہے 40% حصہ میرے نبی دی شان ہے آ سن غور دے نال انہیں کیا اے بابیو اگر میں نو تو اللہ دے نہ دے نہیں دیندا تے نہ دے سال تو گالے باجی ہلا مجھولا دینا دے او بابا کمبل لگ پہ پہلا نہیں کمبیا سوچیا نہ کر منیا کر کہ اتنا نازک مقامی نفس گم کردہ میں آئے جنید و بایزید اجھے تو میں عشق دی منزل جاؤں میں عشق کا ذکر مل گئی نہیں تو دی موٹ بنن دیا سن غور دے نال بابا کمبل لگ پہ ان بابے نے ایک جملہ بولیا جڑے آدم پہلا سمجھن گے مار بھی پڑھ دیں پھر میں تینوں سمجھاواں گا تے تو دعوت دیں گا تیری آواز اس لئے فیصلہ بات تک جانی چاہیے جدوں نے کیا اللہ دے نا دے نہیں دیتا نہ دے مجھولا دے نا دے دے کہ اگوں بول کے کہیں دے لگا دے سالدانی بے عمر مزید جملہ میں آزمہ مکمل کیتا نہیں انہیں کیا لگا سالدانی بے عمر نظیم لقد سالدانی بے امرین عظیم واللہ لا الہ الا ہوا لیسا عندی شیء الا انت بیانی فی السوق کھلو کے داد نہیں کہندہ ہو دی قسم جدے قبضے چ میری جان میری جیب چ کچھ نہیں مگر نہ میں تینوں خالی نہ موڑ دا پر واسطہ ایڈا وڈا پایا ہی او میں تینوں موڑ بھی سکدا نہیں میری پاں پھڑ لے مینوں غلاماں دے بازار لے جا کے بج ہلا دے نا دے بیچ دے پوچھتا نہ تھا جب تک بکے جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا تو نے خرید کر مجھے انمول کر دیا انہیں کیا میرے کل کوئی شاہ کوئی نہیں اللہ انت بیانی فی سوق میری پاؤں پھڑ لے اکھائیں جو پانی کا ڈب پیاد ہے عشق تین پہلا عشق لگا سنان رسول اللہ پہلا عشق لگا پڑھن لیکن وہ پہلا نہیں جڑا میں کیا بھی مخلوق تو پہلا یہ تو دنیا رہا
सुन गौर दे नाल उन्हें क्या गल सुन लै साइन दी शैउन इल्ला तबियानी फिसूक ओ मेरी बां पकड़ ले मेरे बोझे छे कोई नहीं मेनू ले जा नाल ए गुलामा वाले बाजार च ले जाके वजहुल्ला देना वजहुल्ला देना दे नाराए रिसाल खड़े करके कहो मेरे नबी दे नाम दे नाराए रिसाल। अजीब वाक़या बड़ा लंबा है क्या मतलब दिन के टोले का क्या का दोज़ख वो बड़ी हाल वो कर लगे मेरा नबी कहता या अल्लाह किसी ने सजाया मौत भी हो गई तो मुलाकात की इजाजत होती मैं मिल सकता है ना जाग में थे मैं इन्हां मुजरमां नूं मिल सकदा अल्लाह ने क्या सुने ना ते दोज़ख वाजिब हो मिल उन्होंने जो देखा उन्होंने नारे लाने शुरू कर दिए नबी आ रहा हजूर करीम ने फरमाया डरो ना हाय हाय डरो ना या रसूल अल्लाह करिए की फरमाया दोज़ख नूं तुर पवो जदों कंढे ते पहुंचो दो टोले बन जाए जी एक कवे या मुहम्मद दूजा कवे या रसूल अल्लाह या मुहम्मद या रसूल अल्लाह या मुहम्मद या रसूल अल्लाह या रसूल अल्लाह क्या उन्होंने इंज कीता अल्लाह ने क्या सोनिया इन्हां नूं रोक मेरा दोज़ख बुझ गया आज ले इनकी बना आज वक़्त आज वक़्त आज ले इनकी बना आज मदद मांगे कल किने देखे कल न मानेगा क़यामत में अगर कुर्बान जावा अल्लाह दर करे तो कैसा समझे कल किथे पहुंची सी तुसी चुप रहना दूर सारे स्टेज आ हां जी वाह वाह दाढ़ी मुना पहला दस कर